صورت جہانو سونی سیرت قرآن لوگو سیرت جہانو سونی صورت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان والی صورت جہانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آون بن کے دربان لوگوں رات معراج والی سلیمان جے بختاں والے رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھلارے اللہ مصراں دے تختاں والے صفاں وچ کھلارے اللہ صفاں وچ کھلارے اللہ مصراں دے تختاں والے میرے آقا نو مصلی دے کے ساڑھے آقا نو مصلی دے کے بنایا امام لوگو ساڑھے آقا نو مصلی دے کے بنایا امام لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام امام الانبیاء بنا دیتا ہے اللہ رب العالمین نے سارے نبیاں نو پیچھے کھلار دیتا ہے ساڑھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیا عظمتاں اور شانہ اینے صحابی جیڑا ہے شاعر ترجمہ کر دے آندہ جابر دی ہانڈی وچوں مجمع رجامن والا جابر دی ہانڈی وچوں مجمع رجامن والا حشر دہاڑے سونا امت بخشامن والا جابر دی ہانڈی وچوں مجمع رجامن والا حشر دہاڑے سونا امت بخشامن والا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو صورت جہانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آون بن کے دربان لوگو اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے جڑے بڑے بڑے گناہگار آ گئے نے بڑے بڑے ظالم آ گئے نے بڑے بڑے مشرک دے کافر آ گئے نے انہوں اللہ دا قرآن سنا دیو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور الرحیم اللہ قرآن و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب